صفتوں صدقے جائیے اتھے بکریاں یار چرائیاں قدم قدم تے میں بوسے دیواں قدم قدم تے میں بوسے دیواں مولا ویلا لے آوے وقت لے آوے قدم قدم تے میں بوسے دیواں جتھے تلیاں یار نلائیاں قدم اندے بوے سندے کعبے دی دلیز جملہ حجر اسود سنے ایک چیز جملہ ردی نہ تدکاری لگے ہو لین دے ردی نہ تدکاری لگے ہو لین دے تیرے بوے وچ بہ کے اللہ رو لین دے کالا عمل نامہ جو تھی تو لین دے تیرے بوے وچ بہ کے اللہ رو لین دے اور ٹھیک ہے میں تیرے بوے وچ پھپدا نہیں ٹھیک ہے میں تیرے بوے وچ پھپدا نہیں جیڑا سجدہ تینوں لے کے او میرا سجدہ نہیں جیڑا سجدہ تینوں لے کے او میرا سجدہ نہیں پر لڑی ہنجواں ثاقب نو پرو لین دے تیرے بوے وچ بہ کے اللہ رو لین دے کالا عمل نامہ ہنجواں تھی تو لین دے